اور مدد عباس، کہ کسے دور وچ تیرے خواباں دی، اج نہیں، کسے دور وچ تیرے خواباں دی میرا چن تعبیر اسیں آں۔ جناب مہر ندیم صاحب، بابا ٹیلر، مہر ابرار بھوجوانا صاحب۔ بھائی، کسے دور وچ تیرے خواباں دی، مہربانی جناب مہر لیاقت صاحب، مہر مظہر عباس صاحب۔ کسے دور وچ تیرے خواباں دی میرے چن تعبیر اسیں آں۔ او اکھوں اوہلے جگ نہ ہوون دیندا، کدی جو تصویر اسیں آں۔ تے اج ویکھ کے ملک مثالاں دیندا ہے، اوئے اجڑی جاگیر اسیں آں۔ او جتھے قبضہ ہجر تے بھارت دا، اتوں کشمیر اسیں آں۔ جی، بے حد، بے حد۔ جناب مہر منظر صاحب، جناب محترم فخر جوئیہ صاحب، بے حد، بے حد، بے حد محبت جناب، جناب، جناب۔ بھائی کوئی، مہر مظہر عباس، کوئی ویکھ کے سانوں خوش ہوندا ہے، کوئی ویکھ کے سانوں رنج ہوندا ہے۔ مہر ابرار بھوجوانا، مہر اے ڈی بھوجوانا صاحب، مہر عمر دراز بھوجوانا صاحب۔ بھائی کوئی ویکھ کے سانوں خوش ہوندا ہے، کوئی ویکھ کے سانوں رنج ہوندا ہے۔ اوئے اساں دھپ دے چٹے نہیں کیتے، بندے سن سمجھیندے نیں کنج ہوندا ہے۔ تے پرواہ نہ کر اس دنیا دی، بابا والیاں والیا، پرواہ نہ کر اس دنیا دی، ہتھ پنوں میرے ہتھ وچ دے۔ او توں اج تائیں پیار دا ناں سنیا، تینوں کر کے دسیے انج ہوندا ہے۔ واہ بھائی واہ، کیا جی، بے حد، بے حد محبت، بے حد محبت جناب، بے حد محبت جناب مٹھو۔ اور میں اگلے شاعر نوں دعوت دیساں جناب محترم ظفر عباس کلیم صاحب۔ جناب تہاڈی اک دفعہ ضرور تاڑیاں جناب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بندہ ناچیز ظفر کلیم دی طرف السلام علیکم۔ اپنے سینئر استاداں توں اجازت لیندے ہویاں، استاد جی، عقیدتاً شعر۔ بھائی جان، 2 منٹ دی حاضری ہے، مہربانی تہاڈی۔ پڑھ کے سوہنے نبی دا کلمہ، توں مار نعرہ علی دا گج کے۔ بھلا مارو نا اک واری نعرہ حیدری۔ پتہ لگ گیا مینوں۔ مہربانی۔ پڑھ کے سوہنے نبی دا کلمہ، توں مار نعرہ علی دا گج کے۔ چھوڑ غیراں دے وسدے در نوں، بن توں منگتا علی دا بھج کے۔ پنجاں باراں دا کھا کے صدقہ، کلیم کھادے دا حق ادا کر۔ اتوں ننگا توں نہ سدیسیں، مولا حیدر گھلیسی کج کے۔ مہربانی جی۔ واہ بھائی واہ، مہربانی۔ کیا بات ہے کلیم بھائی۔ مہربانی جی۔ خوبصورت کلیم بھائی۔ مہربانی۔ دل قطعاً کلیم نہیں سہہ سکدا، سنج جدن وکھیندا جا اینوں، جیڈے لگیے بھار ڈرا ویندن، ہتھ جدن گھلیندا لا اینوں۔ تے ایتھے کوئی نہیں، منو خدا دی سونہہ، مینوں دتیاں یار پناہ اینوں، بے نسلا ادن سدیندا ہے، کتا جدن وڈھیندا ساہ اینوں۔ مہربانی جی، مہربانی، مہربانی جی۔ مولوی صاحب، سنگتاں دے سبز بغیچیاں دے اساں کل تک مالی رہے آں۔ لہو دے کے پالن سنگت دے بوٹے، ہر ظلم نوں جالی رہے آں۔ تے اونوں راج کلیم کرایا ہے، اونوں راج کلیم کرایا ہے، بھاویں آپ سوالی رہے آں۔ جو دے کافر دے لئی جوئے کھٹیا ہے، جو اساں پیار توں خالی رہے آں۔ مہربانی صبر بھائی۔ حلال کیتا ہے، حلال کھادا ہے، حلال کھاون دی اپنی چس ہے۔ واہ بھائی واہ۔ کہیں دی اگوں نہ ہتھ پھیلا توں تے خود کماون دی اپنی چس ہے۔ سکھ وی تیرے غلام رہسن، حرام کولوں جے بچ پیوں تاں، کلیم اپنے ضمیر رلے انا سواون دی اپنی چس ہے۔ کیا بات ہے۔ اک بھائی جان، کہ ساری زندگی جس تینوں لاڈ کرایا ہے، اوہدے نال توں تڑکیا نہ کر۔ مہربانی جی۔ آکھے بھائی، آکھے بھائی، ساری زندگی جس تینوں لاڈ کرایا ہے، اوہدے نال توں تڑکیا نہ کر۔ کدی مان مطابق کر بیٹھا، اوہدی گل نوں رڑکیا نہ کر۔ رکھ ہوش کلیم ٹکانے تے، سدھے راہ توں تھڑکیا نہ کر۔ ہے جنت جس دیاں قدماں اچ، اس ذات نوں جھڑکیا نہ کر۔ میں مجنوں تیرے پیار دا ہاں، وٹے کوئی پیا مارے کی آکھاں۔ میتھے قید روا ہے وعدیاں دی، اینوں نیت یا نیت دا بی آکھاں۔ آزمائشاں فرض کلیم تے ہن، آزمائشاں فرض کلیم تے ہن، کیوں منہ وچوں سڑ کے سی آکھاں۔ او ڈب جم گئی بھاویں چوٹی چوں، سد مار میں تینوں جی آکھاں۔ کیا بات ہے کلیم بھائی۔ آکھے بھائی، شبر بھائی، کہ انج لائیے دھونی زندگی اچ، جو اساں دکھنا بلنا کوئی نہیں۔ او ساڈے ساجے پد کر گئے، اساں بھج کے رلنا کوئی نہیں۔ تے کیوں کہیں دی منت کلیم کریوے، جدوں ونجنا ہے ولنا کوئی نہیں۔ باہیں بدھیاں بھرم کھڑی ونجنا، میں کسنا ہے ہلنا کوئی نہیں۔